خالق ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے، جو آیا ایک نہ ایک دن جاون والا ہے۔ تو جناب کرنا کی پوے گا جے جانا ہی ہے، جے جناب اعلیٰ اس دنیا تو ٹوری جانا ہے۔ میرے مالک کا دست صحیح پھر سانو بھیجیا کا دے واسطے سی، میرے مولا ہے زندگی تے موت تو بنائی کس واسطے؟ میرے رب نے فرمایا میں اس واسطے بنائی زندگی اور موت بناون دا مقصد ہے لیبلوکم ایکم احسن عملا، میں دیکھنا ہے تواڈے وچوں کون چنگے عمل کردا ہے کون ماڑے عمل کردا ہے۔ ویسے تے مالک کریم وے جاندا ہی ہے، اونج وی چک کے سٹ دے وے کسے نو دوزخ وچ کسے نو جنت بھیج دے وے، تو دے تو پوچھ کوئی نہیں سکدا، لیکن وہ حجت تمام کرنا چاہتا ہے۔ کوئی یہ نہ آکھے کہ میں تے جے کچھ کیتا ہی نہیں سی، اللہ کریم تانوں تے مینوں ساڈے اعمال تے خود رو گواہ بنانا چاہتا ہے۔ میں تینوں اکھ دتی سی، تو میری اکھ دتی ہوئی اکھ تے نال کی کیتا؟ میں تینوں کن دیتے سن، تو جناب اعلیٰ قرآن و حدیث سنیا، تو اچھی گل سنی نیکی دی گل سنی، یا گانے سن کے انہوں گندا کردا رہا؟ میں تینوں اکھ دیتی تو ماں پیو دی زیارت کر کے ثواب لیندا رہا، یا ڈرامے فلماں دیکھ کے جناب انہوں گندا کردا رہا؟ میں تینوں زبان دیتی چگلیاں کر کے انہوں گندا کیتا، یا تلاوت تے قرآن و حدیث دی گل کر کے سچ بول کے تو انہوں پاکیزہ کردا رہا؟ میں تینوں ہاتھ دیتے تو حلال کمادا رہا یا حرام جوڑدا رہا؟ میں تینوں پیر دیتے تو حلال ول دوڑدا رہا یا حرام ول بھجدا رہا؟ انہاں ساریاں چیزاں دا حساب دینا پینا ہے۔ تے دھرتی اللہ دا دسترخوان سجیا ہویا ہے، ایتھے تسی بھی پرونے تے میں بھی پرونا، تسی بھی مہمان تے میں بھی مہمان، ایک نہ ایک دن میزبان دا در چھوڑ کے جانا ہی جانا ہے، پھر اور جگہ تے منتقل ہونا ہی ہونا ہے۔ اس واسطے پیارے ہو یہی نیک نصیحت ہے کہ تھے بندے پرونا ہے تو آیا پرونا لو جانا پیدا ہے، ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا، ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا، پراڑیاں نو جانا پیدا ہے۔ ذرا تصور تے کرو جناب اعلیٰ کہ حضرت نوح علیہ السلام دی اتنے سال 100 سال عمر کوئی پکا گھر نہیں بنایا، تے جناب اعلیٰ اتنی طویل عمر تو بعد جدو آپ تو پوچھا گیا آپ تے موت دے ویلے ہاں جی جناب کی جناب محسوس ہویا جاون ویلے کتنا وقت رہے ہو؟ فرمایا مینوں انج لگے آیا میں کیسے مکان داخل ہویا، ایک دروازے چوں آیا تے دوسرے دروازے تو باہر چلا گیا، بس اتنی جی گل ہے جناب اعلیٰ ایتھے بیٹھے ہوئے ساڑھے بزرگ چاچے تائے دادے دی عمر والے سفید داڑیاں والے بزرگاں تو پوچھو چاچا جی تایا جی دادا جی اتنی عمر گزر گئی، داڑھی بھی چٹی ہو گئی، پروٹے بھی چٹے ہو گئے، دوال بھی چٹے ہو گئے، کج لگیا جوانی کیویں گزری، بچپن کیویں گزریا، عمر کیویں گزری؟ تے آکھن گے بچے سچی گل ہے، اے کل دی گل ہے میں بچہ سا، اے آج دی گل ہے میں بڈھا ہو گیا ہوں، خواب لگیا ہے، آج جو بچپن بھی خواب لگدا، آج جو جوانی بھی خواب لگدی، وہ وقت بھی خواب لگدا ہے۔ اس واسطے میاں محمد بخش فرمانے اس دنیا تے مان کر کے رب نو ناراض نہ کر، کیونکہ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہار، صدا نہ باپ حسن جوانی تے صدا نہ صحبت یاراں۔ جڑا نوجوان اپنے والا نو بڑا بڑا کے اپنی آنکھاں نو بار بار کیمرے میں دیکھ کے خوش ہوندا پھردا ہے، میرے ورگی اکھ پورے پنڈ وچ کسے دی نہیں ہے، پورے جناب اعلیٰ ڈھوک حاکم داد دے اندر میرے ورگا جناب گبرو کوئی نہیں ہے۔ میں انہاں بچیاں نو کہنا چاہنا ہوں میرے بچے ہو کدی ایتھے بیٹھے کسے بزرگ کو لو پوچھواں بابا جی تیری اکھ کیویں دی سی، تیرے وال کیویں دے سن، او دسے گا جناب تیرے نالوں پیارے وال
بال سن تیرے نالوں سونی اکھاں سن اج تے میرے سامنے پتر بیٹھا ہویا اینک بغیر پہچانیا نہیں جاندا کدی وقت سی کہ میں جناب اعلی 4 ایکڑاں تے 5 ایکڑاں تے 10 ایکڑاں تے بندہ پہچان لیندا سا او ساریاں چیزاں جناب اعلی تے ساریاں چیزاں عارضی نے اسے واسطے میاں صاحب فرما دیا مان نہ کریے روپ گھڑے دا تے وارث کون ہے حسن دا صدا نہ رہ سڑ شاخاں ہریاں تے صدا نہ پھل چمن دا بس مسلمانوں میرے تے تیرے قریب نبی نے فرمایا ہے کہ مسلمان نو تے انجی رہنا زیب دیندا ہے جویں او راہ چلدا مسافر ہویا کہ مسافر نے راہ وچ کدی پکے پکے محل نہیں بنایا مسافر ٹھہر بھی جاندا ہے تے تھوڑی دیر گزارے موافق دی جگہ تے ٹھہر جاندا اودی منزل بڑی دور ہوندی ہے سیم اسی طرح ساڈیاں منزلاں بڑیاں دور نے سانو اودی سونی تیاری کرنی چاہیے سانو اودی اچھی تیاری کرنی چاہیے اگر میرے آقا جو ہے میرے آقا نے غلامو رب رسول دی رضا وڈے محلات چوندی تے میرے تے تواڈے کریم نبی دا محل سارے نالوں اونچا ہوندا اگر جناب زندہ آباد یا رسول اللہ تاجدار ختم نبوت بس پیارے ہو اتنی جی گل ہے یہ آقا دے دین نے مینوں تے تانوں جانور نہیں بنن دتا یہ آقا دے دین نے ساڈے گناہاں دے باوجود سانوں باندر تے خنزیر نہیں بنایا جناب اعلی اتنے بڑے بڑے گناہاں دے باوجود چہرے سلامت رہے ایک واری پچھلیاں قوماں دے حالات وی چک کے دیکھ لو کہ پچھلیاں قوماں ہفتے دے دن مچھی پکڑن رب شکل بدل دے ویا گناہ کرن دروازے تے لکھ دتا جایا بدکاری کرن تے متھے تے لکھ دتا جایا جناب اعلیٰ اس نالوں وڈے گناہ اس قوم نے کیتے پر مالک کریم نے پردے پا چھوڑے ایمانو لکا چھوڑے بلکہ جناب اعلیٰ بعد روایت کے اندر آندا کہ جس ویلے قیامت دے دن ایک ایسا انسان جنہیں لک کے گناہ کیتا ہونا ہے جنہیں چھپ کے گناہ کیتے ہونے نے کسے نو پتہ نہیں ہونا جس ویلے اپنے نام اعمال نو دیکھے گا تے انہاں گناہاں نو نہیں دیکھے گا مالک کریم نو پوچھے گا مالک نے بہت ساری چیزاں نے ایسیاں جڑیاں مینوں یاد تے ہیں لیکن ایتھے لکھیاں کوئی نہیں فرمایا تو کسے نو نہیں دسے اسی اودے اوتے ستاری والی چادر پا چھوڑ ایتھے کی ہوندا ہے اور ہاں ایک حدیث دے اندر بھی آندا ہے کہ بروز حشر ایک انسان دے عیب لکا لے جان گے وہ اپنے نام اعمال دیکھے گا تے آکھے گا مالک میری بڑے بڑے عیب سن گناہ سن میرے تھے لکھے نہیں فرما تو لوگاں دے عیب کش دس ہیں جاتے ادھے صدقہ سی تیرے عیب کش چھوڑ ایتے کی ہوندا ہے اپنے پہاڑاں نالوں وڈے عیب ہوندن دنیا لکا دیندی ہے نہیں جی الحمدللہ اسی تے مسلمان ہاں جی عاشق رسول تے دوسرے دا ایک چھوٹا جے کنکر بھی برداشت نہیں آپ کوئی بندہ شراب پی کے آوے تے پھر بھی آکھے نا جی اللہ بخشن آ رہے تے کوئی بندہ کھلو کے پانی پی رہے ہوئے تے ہوندے بھی گل پہ جن تو انہوں کہنا کہ بھی تینوں پتہ نہیں میرے کریم آقا دی حدیث سنو میرے آقا نے فرمایا جنہیں مجمع بھرے دے اندر اپنے بھائی نو مخاطب کر کے آکھیا اتق اللہ ہوئے اللہ تو ڈر اے کم نہ کر حضور فرماندے نے انہوں نصیحت نہیں کی تھی انہوں ذلیل کی یہ تے بندے دی ذمہ داری بن دی ہے کہ سفر لمبا ہوئے تے تیاری سونی کرے میرے اور تاڑے کریم آقا نے یہ بھی دسیا ہے کہ قبر وحشت دا گھر ہے اس وحشت نو دور کرنا ہے رات دی تاریکی دے اندر نماز پڑھن والے دی قبر اللہ روشن فرما دیندا ہے قبر دی وحشت نو دی تنہائی نو دور کرنا ہے تے تلاوت قرآن ہے لیکن ساری عبادات اس ویلے کم آندیاں نے جس ویلے بندہ اندے نال وفا کرے جیڑا اے سارا دین تے اے اسلام دے فرامین ساڑے تک پہنچان والا ہے رب دا حبیب بن کے آیا
جے انہاں دی محبت نہیں تے اے ساریاں چیزاں خانہ کعبہ دے چکر اے چکر ہو سکتے نے، طواف نہیں ہو سکتا۔ تلاوت قرآن مطالعہ ہو سکتا ہے، ثواب نہیں ہو سکتا۔ نماز اے ورزش ہو سکتی ہے، عبادت قرار نہیں دیتی جا سکتی جدوں تک بندہ رسول اللہ دا وفادار نہ ہو۔ اے ساریاں چیزاں اس ویلے باعث ثواب و اجر بن دیاں نے جس ویلے بندہ اپنے کریم آقا دا وفادار بھی ہو۔ اونچی بولو۔ میرے مسلک دے جید علماء تشریف فرمانے اور تھانو گاہے بگاہے نبی رحمت دے دین دے حوالے نال اپنی ذمہ داریاں پوریاں کردے ہویاں تھانو سناندے بھی رہندے نے۔